خدیجی دا نبی سلطان دے اور دا بیان دا محمد آخر زمان دے اراغ پجانا خدیجی دا نبی سلطان دے اور دا بیان دا محمد آخر زمان دے اراغ پجانا اور تراغلی جبرائیل دے تورات انجیل زبور دلیل دے اور تراغلی جبرائیل دے تورات انجیل زبور دلیل دے دمی قرار دمی زبان دے دمی پیمان دا محمد آخر زمان دے اراغ پجانا خدیجی دا نبی سلطان دے اور دا بیان دا محمد آخر زمان دے اراغ پجانا کراکڑو مرگرات محلتو اور سرزم باپا ہجرت کراکڑو مرگرات محلتو اور سرزم باپا ہجرت رابشی دا وقت را روان دے کیگی بداشان دا محمد آخر زمان دے اراغ پجانا خدیجی دا نبی سلطان دے وورا دا بیان دا محمد آخر زمان دے اراغ پجانا باطل بنوی راغ حق وبورق الجاء الحق باطل بنوی راغ حق وبورق الجاء الحق رسول دے صاحب قرآن دے مات باکی بوتان دا محمد آخر زمان دے اراغ پجانا خدیجی دا نبی سلطان دے وورا دا بیان دا محمد آخر زمان دے اراغ پجانا پچا بنوی ظلم زورا نبسوک وجنی لورا و خورا پچا بنوی ظلم زورا نبسوک وجنی لورا و خورا مل دا مظلوم عادل انسان دے شمات قربان دا محمد آخر زمان دے اراغ پجانا خدیجی دا نبی سلطان دے اور دا بیان دا محمد آخر زمان دے اراغ پجانا دا دے بانی دا دین اسلام دے نبوت پد تمام دا دے بانی دا دین اسلام دے نبوت پد تمام بنی ہاشم دا خاندان دے دیر دے قدردان دا محمد آخر زمان دے اراغ پجانا پسخت ورځ کې د قیامت غواړي بخشش بد امت پسخت ورځ کې د قیامت غواړي بخشش بد امت بشک ډیر په الله ګران دي دوست دې د سبحان دا محمد آخر زمان دے اراغ پجانا خدیجی دا نبی سلطان دے اور دا بیان دا محمد آخر زمان دے اراغ پجانا اوی ورق بن نوفل دا خدیجی تډیر ولو وی ورقه بن نوفل
دا خدیجی تا ډیرا ول خټک دا درب احسان دی جاړي يهوديان دا محمد اخر زمان دی اراغ پجان خدیجی دا نبی سلطان دی اور دا بیان دا محمد اخر زمان دی اراغ پجان